اقدام قتل تے توشہ خانہ کیس، عدالت دے مقام دی منتقلی دی عمران خان دی درخواست مسترد۔ چیئرمین تحریک انصاف عمران خان دے خلاف اقدام قتل دی دفعہ دے تحت تھانہ سیکرٹریٹ اچ درج مقدمے دی سماعت ضلع کچہری اسلام آباد اچ ہوئی۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد اچ عمران خان دی جانب توں انہاں دے وکیل بابر اعوان نے سیکیورٹی خدشات دے پیش نظر دونوں مقدمات دی سماعت جوڈیشل کمپلیکس منتقل کرن دی درخواست دائر کیتی، جس نوں عدالت نے مسترد کر دتا۔ عمران خان دے وکیل دی جانب توں دائر درخواست وچ کہیا گیا ہے کہ ایجنسیاں دی رپورٹس دے تحت کچہری اچ سیکیورٹی الرٹ جاری ہے۔ پہلے وی دہشت گردی دے واقعات ہو چکے نیں۔ عمران خان دے نال عام شہریاں نوں وی ضلع کچہری اچ خطرہ ہے۔ وکیل بابر اعوان دا کہنا سی کہ عمران خان کل اسلام آباد دی عدالتاں اچ آن گے۔ دو کیسز جوڈیشل کمپلیکس تے اک ضلع کچہری اچ ہے۔ کل توشہ خانہ کیس اچ تہاڈی عدالت اچ عمران خان نے پیش ہونا ہے۔ وزیر اعظم، چیف کمشنر، وزیر داخلہ تے آئی جی اسلام آباد توں ضلع کچہری اچ سیکیورٹی دی گارنٹی لین۔ بابر اعوان نے استدعا کیتی سی کہ تھانہ سیکرٹریٹ تے توشہ خانہ کیسز دی سماعت جوڈیشل کمپلیکس اچ کر لین۔ تھانہ سیکرٹریٹ اچ اج ضمانت اچ توسیع دا فیصلہ وی کل تک مؤخر کر لین۔ جج نے سوال کیتا کہ کیا عمران خان نے کل آنا ہے میری عدالت اچ؟ ایس تے وکیل بابر اعوان نے کہیا کہ عمران خان نے تہاڈی عدالت اچ آنا ہے۔ عمران خان تھانہ سیکرٹریٹ دے مقدمے اچ حاضری دینا چاہندے نیں۔ دوران سماعت جج نے عمران خان دی درخواست درست کرن دی ہدایت کر دتی۔ جج نے ریمارکس دتے کہ درخواست اچ عمران خان نے لاہور جانا لکھا ہے۔ مہنگائی دے خلاف ٹی ایل پی دی ہڑتال۔ بعض شہراں اچ کاروبار جزوی بند۔ ہڑتال دے پیش نظر کراچی اچ کھارادر، business road, old city area اچ کتھے کتھے ہوٹل بند نیں، جدکہ شہر دی غیر یقینی صورتحال تے متعدد سکول وی اج بند نیں۔ تاہم سڑکاں تے ٹرانسپورٹ رواں دواں ہے۔ دوسری جانب ہڑتال دی کال تے نواب شاہ اچ چکرا بازار، مارکیٹ روڈ تے سکرڈنڈ روڈ تے دکاناں بند نیں، جدکہ قاضی احمد شہر اچ وی دکاناں بند تے ٹریفک معمول توں گھٹ ہے۔ سجاول اچ پبلک پارک، مین بس سٹاپ سمیت تجارتی مراکز، ہوٹل تے پٹرول پمپس بند نیں، جدکہ حب اچ اوتھل، وندر تے بیلہ اچ شٹر ڈاؤن ہڑتال ہے۔ اس موقع تے کاروباری مراکز تے پٹرول پمپس وی بند نیں۔ این اے 193 عمران دا نگران حکومت تے جانبداری دا الزام دفن ہو گیا۔ وفاقی وزیر اطلاعات مریم اورنگزیب نے کہیا ہے کہ 2018 اچ این اے 193 اچ مسلم لیگ نون دا کوئی انتخابی امیدوار نہیں سی۔ گزشتہ روز پہلی وار اس حلقے نے 53,000 ووٹ ملن تے ووٹرز دے مشکور ہاں، جنہاں نے مسلم لیگ نون تے اپنے اعتماد دا اظہار کیتا۔ مریم اورنگزیب نے کہیا ہے کہ اگے اگے دیکھو کہ گھڑی چور فتنے جیت جان گے تے فتح دا جشن تے ہار جان گے تے الیکشن کمیشن دے باہر دھرنا تے الزامات۔ عمران خان دا الزام دفن ہو گیا ہے کہ نگران حکومت شفاف تے غیر جانبدارانہ انتخابات نہیں کرا سکدی۔ وفاقی وزیر نے مزید کہیا ہے کہ ایہہ بڑی کامیابی ہے، جس دا عمران خان نے اعتراف کر لیا ہے۔ اک سیٹ دے ووٹ تے عدالت تے دباؤ پاؤ گے، دھمکی تے گالی دیوو گے، فیصلہ تہاڈے حق اچ نہ آیا تے تہاڈے خلاف عالمی سازش چیف جسٹس تک پہنچ جائے گی۔ عوام ملک اچ انصاف چاہندے نیں، نظریہ ضرورت نہیں۔ 27 فروری دے آپریشن سوئفٹ ریٹائرمنٹ نوں 4 سال مکمل۔ اج توں 4 سال قبل پاکستان اچ دراندازی دی صورت اچ بھارت نوں نہ صرف منہ دی کھانی پڑی ہے، بلکہ پاکستانی قوم لئی ایہہ دن فخر دی علامت بن گیا ہے۔ 27 فروری 2019 نوں بھارت نے پلوامہ فالس فلیگ آپریشن دے بعد بزدلانہ حملے دی کوشش کیتی سی، تاہم پاکستان نے جرات مندی نال بھارت دے مذموم عزائم نوں ناکام بنایا۔ ایویں کیویں اج دے دن پاک فضائیہ نے شاہیناں نے بھارتی فضائیہ دی برتری تے تمام دعواں نوں خاک اچ ملا دتا سی۔ پاک فضائیہ نے شاہیناں دی جانب توں بھارتی فضائیہ دے مگ 21 تے سخوئی 30 طیارے نوں مار گرایا سی۔ ایہی نہیں، پاک فوج نے آزاد کشمیر اچ پیراشوٹ تے اترن آلے تے مقامی افراد دے ہتھاں لہو لہان ہون آلے بھارتی پائلٹ ابھینندن نوں وی پکڑ لیا سی تے فیر جذبہ خیر سگالی دے تحت ایہنوں چاہ پلا کے رخصت کیتا گیا۔ اج وی بھارتی ونگ کمانڈر دی وردی، جہاز دی باقیات تے چائے دا کپ پی اے ایف میوزیم کراچی دی آپریشن سوئفٹ ریٹائرڈ گیلری اچ محفوظ ہے۔ آڈیو لیک کرن والے دے خلاف کارروائی ہونی چاہیدی ہے۔ سپریم کورٹ دے باہر میڈیا نال گفتگو کردے ہویاں فواد چوہدری نے کہیا ہے کہ جو آڈیو لیک کر رہے نیں، پہلے ایہن تے ایکشن ہونا چاہیدا ہے۔ جد آڈیو لیک کرن والے تے ایکشن ہوئے گا تے اس توں بعد اگے معاملات ویکھے جان گے۔ ایہناں نے کہیا ہے کہ صوبائی اسمبلیاں بحال کرنیاں نیں تے پہلے آئین نوں ہی ختم کرنا ہوئے گا۔ وزیر اعلیٰ دے کول اسمبلیاں تحلیل کرن دا جو اختیار ہے، پہلے اس نوں کالعدم قرار دینا ہوئے گا۔ رہنما پی ٹی I دا کہنا سی کہ ممبران صوبائی اسمبلی ایہہ جاندے ہوئے ووٹ دتا کہ اسمبلیاں تحلیل ہون گی۔ اسمبلیاں تحلیل ہون دے جاندے ہوئے ووٹ دین تے بڑا جمہوری عمل کی ہوئے گا؟ فواد چوہدری نے کہیا ہے کہ اگر اسمبلیاں دوبارہ بحال ہوندیاں نیں تے دوبارہ تحلیل کر دتیاں جان گیاں۔